بھائی، کی حال اے؟ ٹھیک ٹھاک جے؟ راضی آں۔ او کل میں اڈیکدا ای رہیا، تسیں راتیں آئے کوئی نئیں جے۔ میں دور بڑی گیا ساں۔ کیہدے کول گئے سی تسیں؟ میں بڑی دور گیا، میں دسنا نئیں گا۔ او میں تے بڑا راتیں پریشان رہیا۔ میں کہیا پتا نئیں کی گل اے، کدھر گئے چلے نیں۔ ہن ادھی رات ویلے نہ تہانوں فون ملاواں، کی کراں؟ او میں قلندر پاک دے گیا ہاں پتر۔ تہاڈا نمبر وی بند سی۔ او فون آ رہیا اے پتر۔ اوئے ہوئے، ایہہ تے چودھری یوسف دا آ۔ وعلیکم السلام۔ یوسف بھائی، کی حال اے تیرا؟ او بالکل خیراں، ہور سنا میریا شیرا۔ او یار، اج خیر اے، اج بڑے دناں بعد یاد کیتا چودھری سانوں۔ شیر دے بچے بُچے ٹھیک ہیگے؟ اللہ دا کرم اے یار، تے بڑے دناں بعد فون کیتا۔ لے فیر توں یاد کیتا تے میں آ رہیا، تیرے کول آن ڈیا۔ آ جا یار، تیرا اپنا گھر اے، توں تے آپ ای نئیں آؤندا۔ آہو، کوئی میرا انتظار کر، میں پہنچ رہیا۔ بیٹا وی تہاڈا نال آ رہیا اے۔ او یار آیو، تہاڈا اپنا گھر اے، میں کھانے شانے دا فیر انتظام کرنا۔ تے تسیں کنی کو دیر تک پہنچ جاؤ گے؟ اچھا۔ او پتر، کیہدے نال گلاں کرن ڈیا آں؟ اوئے یوسف the phone آیا نا، تہانوں دسن تے دیاں اگے کہ او کہہ رہیا جی میں آ رہیا تے نال میرا بیٹا آ رہیا اے۔ تے او ساڈے کی لگدے آ؟ او اپنا تہاڈا پتریر آ کہ کون لگدے نیں؟ کی ہو گیا جے کوئی چل کے آ جاندا تے کیہڑی گل آ؟ اوئے، اسیں تے کسے نوں وڑن نئیں دتا اج تک۔ او یار نئیں، آپاں ہن نئیں نا اس طرح کرنی اے۔ آپاں تے رکھنی آ اوہناں نال سنگت۔ او تہاڈی پوتری صائمہ دا رشتے واسطے آ رہے نیں، او بھرا اے تہاڈا چھوٹا۔ بلاؤ اوہناں نوں۔ ہیں؟ تے او میرا چھوٹا ویر آ، تے اسیں کی ہویا، لڑائیاں جھگڑے تے ہوندے رہندے نیں۔ ہاں جی۔ تے ہن چلو جے اگر ایہناں اولاداں دی وجہ توں اسیں اکٹھے ہوندے آں تے کیہڑی گل اے؟ بڑی خوشی دی بات اے۔ ہاں، تے تسیں اوہناں نال کوئی اوہو جیہی گل نئیں کرنی، وی آپاں پیار محبت نال اک دوجے نال رہنا اے۔ چاچا چھبو، آیا میں پٹھے کتر لینے۔ آ میری پریتو، او تینوں تے میں پٹھے پا پا کے تھک گیا۔ اوئے توں کدوں وڈی ہوسیں، ددھ دیسیں تے میں ددھ پیساں۔ او میں وی کوئی تکڑا ہو جاواں، شیر بن جاواں۔ او میں بڑے پٹھے تینوں پوانا۔ اوئے گرمیاں سردیاں چ پانی پلانا، پٹھے کھوانا، مینوں ای مارنی اے توں۔ اوئے شرم کر، شرم۔ او چاچا چھبو، ٹر پے، 3 وج گئے نیں، مال نوں پٹھے پانے نیں، چودھری بولے گا، چھیتی آ۔ چودھری نوں خیر ای ہووے، چودھری نے اج پتا نئیں کی چکر اے اج۔ آ کی کھپ پائی اے یا؟ 3 وج گئے نیں، مال نوں پٹھے پائیے۔ او تے میں اوتھے ڈانس کرن ڈیا، میں وی تاں گوہا ملن ڈیا۔ او چودھری دی 50 مجھ اے، میں کی کراں چھوٹو؟ آ گیا، بولے گا بڑا سخت۔ او چھبو، کدھر مر گیا جے؟ بڑی دیر لاتی، پتا نئیں کدھر دفع ہو گئے نیں۔ کی ہویا؟ چودھری باجاں ای دئی جاندا، چودھری اج پتا نئیں کی چکر اے۔ چودھری کی ہونا سی، چودھریانی نے لتر مارے ہونے یا روٹی نئیں ملی ہونی۔ ایہہ نوکراں ساڈے تے غصہ کڈھدا اے چودھری۔ نئیں، غلط گل اے۔ ایہہ پتا نئیں، ساڈی تاں ساریاں دی قسمت ای خراب اے۔ چودھری لے کے بہہ گیا۔ چودھری تنخواہ وی نئیں ٹائم تے دیندا۔ او چھبو کتھے مر گیا؟ او چھبو کتھے مر گیا؟ ہر ویلے تے آرڈر اے۔ او چھوٹو، اوئے اینوں چھڈ، اگ لا تے چل، پہلے گل سنیے چودھری دی، آ جا۔ او جی چودھری صاحب۔ میرا بھرا یوسف آ رہیا اے۔ جی، جی۔ تے اوہنے مینوں فون اگے کیتا کہ میں تہاڈے کول پہنچ رہیا، نال اوہناں دا بیٹا آ رہیا اے۔ اچھا جی۔ تے تسیں نا ہن میرا ایسا کرو کہ سارا ڈیرا ڈنڈا صاف کرو تے جاؤ فٹافٹ۔ جی، جی۔ اوہ نہ ہووے کہ ایتھے گند پیا ہووے تے اگلا آکھے کہ چنگا چودھری اے۔ تے چودھری صاحب، اوہ جاؤ، دفع ہو جاؤ۔ او چھوٹو۔ جی۔ او اک تے ایہہ چودھری کم کراندے نیں، دوسرا جھڑکاں پاندے نیں۔ جھڑکاں پاندے نیں۔ او وڈا چودھری کہندا، جاؤ، دفع ہو جاؤ۔ آرڈر دینا یار، تسیں کھلو رہے جے ایتھے۔ اوئے روٹی والی گل چنگی اے۔ ہاں۔ کوئی چار برکیاں سانوں وی لبھ جان گیاں، مہمان آ رہے نیں تاں کوئی چنگی روٹی پکے گی۔ او بابا دادا دفع ہو۔ چودھری صاحب، او مہماناں نے کداں آنا اے؟ جیہڑے دیسی مرغے بنوائے نیں، ککڑ کہائے نیں، او ٹھنڈے پئے ہوندے نیں۔ اوئے او ویکھ، میرا بھرا تے میرا یار آ گیا۔ ہیں؟ او جاؤ دوا دو، استقبالیہ کرو۔ آ ویکھ میرے بھائی چودھری دا ڈیرا۔ اے سارا کاروبار اس میرے چودھری بھرا دے نیں۔ او تینوں میں کنا سمجھاون ڈیا، اک میری گل سن لا۔ اس میرے بھائی نال تیرا رشتہ ہو گیا نا تے ساری زندگی تیرا گوڈے چرمبا ہووے گا۔ پر اک گل ابا میری سن لے۔ میری توں گل مندا سندا نئیں ہیگا، اوتھے بولیں نا چودھری دے کول۔ اوتھے نئیں بولدے، پر توں بھر دیاں گا۔ توں میری گل سن لے ابا، جے میرا ہو گیا ایتھے رشتہ، آہو۔ گوہا توں ہی سٹنا ایتھوں دا۔ او گوہا میں تینوں چکان تے نہیں لانا، میں تینوں ایہہ گل میری سن لے، مینوں اوتھے بولن تے مجبور نہ کریں۔ چودھری، گوہے سٹان واسطے اوہنے نوکر رکھیا۔ کویلا ہو رہیا، گل کر۔ میں سمجھان ڈیا، اوتھے بولنا نہیں ہیگا۔ کڑی بھاویں کوئی ہور لے جاوے۔ اگے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ او میرا بھرا یوسف۔ او کی حال اے؟ او ٹھیک ٹھاک اے؟ اے تیرا بھتیجا۔ او واہ جی واہ، او بھتری کی حال ای؟ شکر اے اللہ دا۔ او تگڑا اے؟ اوئے السلام علیکم بابا جی۔ او خیر ہووے۔ ٹھیک ہو؟ راضی ہو؟ سب خیر ہے، بچے ٹھیک ہے؟ ہاں، راضی، الحمدللہ۔ خیر ہووے۔ فٹ فاٹ ہو؟ او بلے۔ راضی۔ اللہ خیر کرے۔ او یوسف، ہاں، کلے ہی آ گئے جے، کوئی بھرجائی میری نہیں لیاندا۔ بس او تھوڑا کم کار وچ رجھے ہوئے سن۔ او یار، بہو، ادھر آؤ۔ او باپ بھتری، بڑے دناں بعد آیا میرا بھرا۔ او چودھری صاحب۔ چودھری صاحب جی، السلام علیکم۔ او ساڈے نال وی ہتھ ملا لو۔ اوئے اساں تہاڈے کوئی بچے کھادے ہوئے نیں، اساں تہاڈے کوئی ویلکم جناب، حاضر۔ کدھ ڈاہی ہوئی اے؟ نہیں، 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 کوئی ایسی بات نہیں ہے۔ او شبو، میرا بھرا مینوں سب نال ودھ کے آ۔ ابے میرے نوں نھیرے چ گھٹ نظر آؤندا، توں پچھے کھلوتا نہیں نظر آیا۔ اچھا، اچھا۔ ہاں جی۔ آہو، ایہہ منڈا شیطانیاں شتونیاں کردا رہندا، تد ہی تاں ایہدا رشتہ نہیں ہوندا۔ چودھری صاحب، چودھری صاحب، ایہہ تہاڈا پتر اے؟ آہو، بیٹا ہیگا۔ او مینوں تاں لگدا جیویں گلیاں چوں منگ کے کھان والا، بچیاں نوں ڈران والا اے، تہاڈا پتر اے؟ نہیں بیٹا، ایسی کوئی گل نہیں ہے، بڑا راٹھ منڈا ہیگا۔ اچھا، اچھا، اچھا۔ ایہہ تیرے ورگے 10 آن نا تے 10اں دی لاٹو گھما کے رکھ دیوے۔ او شبو یار، توں کیہڑیاں گلاں پا رہیا؟ مہمان آئے نیں اپنے کول۔ او چودھری صاحب، منہ تے دئیے جیویں سکیا چھوہارا ہوندا۔ او نہیں، او میرا بھتریا یار، کی ہو گیا؟ اچھا، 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 بھتریا تہاڈا۔ ہاں۔ سلام چودھری صاحب۔ منڈے کھنڈے شغل کردے رہندے نیں، ہور تسی اپنی یار، ہور توں سنا، ٹھیک ٹھاک اے پچھے؟ بالکل خیر، اللہ دی سنا، پیلی بنے دی سنا۔ تیری بھرجائی نے کہیا سی کہ ایہہ اپنے بیٹے دا کدھرے سُبھ نہیں پین ڈیا، ایہنوں 10 رشتے آئے آ۔ کہندا کسے دا نک ڈنگا ہیگا، کسے دا کہندا کن نہیں ہیگا، کسے دا کہندے لت نہیں ہیگا، کسے دا کچھ نہ۔ مینوں تے لگدا ایہنوں آپ نوں بوتلاں لگن والیاں ہوئیاں نیں۔ دوائیاں سی ہفتہ پہلے۔ سڑیل ہیگا نا، سڑیل دا پتہ تہانوں، جیہڑا اے خون چوس جاندا اے۔ او چودھری صاحب، او مینوں تے انج لگدا اے جیویں تندور دی کالی کڈھنی ہوندی اے۔ اوئے چپ کر۔ چل، ایہو جیہیاں گلاں نہیں کری دیاں۔ ابا، توں تے کہنا چودھری صاحب تے بڑے سمجھدار بندے نیں، مینوں ایہہ بھنڈارا گھر لگدا اے۔ او تے بڑیاں تعریفاں کرن ڈیا۔ پر لگدا نہیں یار، جیسا ڈنگر ڈُنگر کھلوتے۔ توں اینیاں کڑیاں چ نقص کڈھ دتے نیں۔ او چنگا توں ساڈا بھتری، اسی چھینہ جڈے جوان تے چوڑے۔ او ایہدے واری توں کی کیتا؟ او ایہدے نال نوکراں دی ذرا گپ شپ کھلی اے۔ کوئی روٹی شوٹی دیا کر۔ بیٹا، تے توں ناراض نہ ہو میرا بیٹا۔ ٹھیک اے بھا جی۔ بیٹی صائمہ دا رشتہ لے کے دینے آں، توں اوہنوں ویکھیں تاں سہی، تیرے سارے باغ ہی کھل جان گے۔ ٹھیک اے بھا جی۔ ایسی کوئی، ایداں ہی آ نا چودھری؟ اچھا، ہن بابا جی، مینوں ایہہ دسو جی۔ گلاں ساریاں ہوندیاں رہن گیاں، کی کھاؤ پیو؟ چودھری صاحب، ایہہ صائمہ دا رشتہ کیوں کہہ رہے ہن؟ او توں کون ہونا پچھن والا سانوں؟ او چودھری صاحب، میں وی تہاڈا وفادار ہاں، تہاڈا ملازم ہاں۔ توں ملازم ایں تے ملازم بن کے رہ، سانوں آپس چ گل کرن دے۔ تسی کھان پین دی کوشش نہ کرو، اگر تسی سانوں رشتے دی ہاں کر دتی نا، تے ساڈا کھان کو سب کچھ وچ آ جاوے گا۔ او یار، رشتے دی ہاں کر دیاں، پر منڈا تے مینوں لگدا اے کوئی نواں نواں ایہنے گلی ڈنڈا چھڈیا، ایہہ تے ایہدی بچیاں والا ذہن اے۔ بچیاں والا ذہن ہیگا چودھری، انشاءاللہ ایہہ کم کرے گا، تیری سوچ توں ودھ کرے گا۔ میں تاں نشئی لگدا اے، نشئی لگدا اے۔ چپ کر۔ ایہنوں میں 10 دفعہ سمجھایا اے کہ تھوڑا اپنے پروٹوکول وچ رہیا کر۔ ابا، مینوں لگدا ای ایہناں دی حویلی چ چرس وکدی ہو، کیونکہ گلاں ہی نشئیاں دیاں ہون ڈئیاں نیں۔ اوئے، لے فیر توں اگے ہو، ایہہ گلاں کران والی منڈے توں، منڈا۔ کنی سگرٹاں دی واری چاہیدی اے، ایہہ چرس؟ چودھری صاحب، اپنے نوکر نوں کہو کہ پرے ہو جاوے، منڈا نس بھج نہ جاوے ادھروں وی میرا۔ اچھا، ہن گل ایہہ آ۔ آہو۔ توں مینوں ایہہ دس، رشتے لو تے میں ہاں کر دیاں۔ آہو۔ ایہہ کوئی کم کار وی کردا کہ کوئی نہیں؟ او انشاءاللہ ایہہ فیکٹری دا انجینئر اے۔ بس ایہہ رشتیاں وچ جھٹلایا ہویا گا۔ ٹیکسٹائل مل ہیگی نا فیکٹری، اوہدا ایہہ انجینئر ہیگا۔ تے ایہنوں کون صحیح کردا؟ ڈنگر چولاں گا، مطمئن کر، ڈنگر ایہناں دے چولاں گا۔ او چپ کر، مر ونج، چپ کر، بول ونج۔ او چودھری صاحب، او مینوں تاں لگدا کسے ورکشاپ، ٹریکٹراں دی ورکشاپ وچ کم کرن والا کوئی مستری ہی اے۔ او چپ کر، میں پچھ لینا ایہنوں۔ اوہدی شکل نوں ویکھدا۔ اجڑی دے منہ والا۔ اسیں جائیے یا اینوں چمچے نوں چپ کروانا جے؟ یار توں چپ کر۔ اسیں، مینوں پچھ گچھ کر لین دے۔ او نہیں، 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 بہوو تسیں، بہوو۔ ساڈی بھراواں دی تاں عزت دی کوئی گل ہی نہ رہ گئی۔ میرے ولوں اے ہاں۔ بلائی جان ڈیا۔ میرے ولوں اے ہاں۔ میں ذرا اپنے ابا جی نوں پچھ لواں۔ تینوں لوکاں دا نہیں، چھڈ چھڈ جیہڑے اوہدے کن ہیگا۔ چپ کر۔ چودھری صاحب، منڈا لال ورگا اوہدا منہ ہیگا۔ او چپ کر توں وی۔ نہیں کرن ڈیا۔ اچھا ابا جی، ایہہ منگدے نیں دھی صائمہ دا رشتہ۔ ہاں جی۔ ہیں؟ ہاں جی۔ اپنے بچے واسطے۔ ہاں جی۔ تے تسیں سیانے بندے جے، پرانے بابے جے، ہیں، تہاڈی تے عمر لنگھ گئی۔ بے شک۔ تے تسیں وی ذرا منڈے نوں ویکھ لوو، اوہ نہ ہووے کہ کل نوں سانوں پچھتانا پوے، خون تے اپنا ہی اے۔ منڈا بڑا چنگا اے۔ آہو بابا جی، ویکھ رہے نیں وڈے۔ منڈا بڑا چنگا اے۔ چیک کرو جی۔ دور دی نظر رکھدے ہیگے۔ منڈا بڑا چنگا اے، منڈا بہت چنگا اے، تیرا پیو بڑا چنگا اے۔ او چودھری صاحب، تسیں کوئی حکیم ہو جے نبضاں چیک کردے ہو؟ اوئے، اسیں سب کجھ ویکھ لینے آں۔ دال دے منہ ورگیا۔ چھبو، توں چپ کر۔ ہن اسیں صلاح کر لئی اے تے ٹھیک اے، ساڈے ولوں ہاں آ۔ لے، اے ویکھا چودھری، بھراواں والی گل ہوئی نا۔ ہن اگلی گل دس، ہن توں کھاویں گا کی؟ تیری دا اسیں مل پا دیواں گے۔ ہاں۔ ابا، گل سن۔ گل سن۔ جنا تان پان۔ چل میں گل۔ ابا، گل پکی کر، بھاویں گھر دی ککڑی ویچنی پوے۔ او چپ کر اے منڈیا، چپ۔ ہن گل یوسف خان، ایہہ سارا کجھ میری اکلوتی دھی واسطے ہی اے۔ آہو۔ ایہہ مال ڈنگر جو جائیداد اے، میں اوہدے لئی بنائی اے۔ آہو۔ ٹھیک اے نا؟ تے اوہ نہ ہووے کہ کل نوں توں مینوں لوکاں طرح خراب کریں۔ او چودھری جھلیا، اوہ ساڈی وی دھی ہیگی تے انشاءاللہ ساڈے راج وچ راج کرے گی۔ چودھری صاحب، ایہہ تہانوں گلاں تے مطمئن کر رہے نیں۔ تینوں کوئی گل کرن دا موقع نہیں ملے گا۔ تسیں کون ہوندے جے ساڈے معاملات چ بولنا؟ میرا بھرا اے۔ چودھری صاحب، اسیں صحیح کہہ رہے آں۔ شالا چپ کر، چودھری دی وی کوئی حیثیت ہیگی۔ آپاں رشتہ لین آئے آں کہ ایہناں دے گھر خیر لین آئے آں؟ گل مکا۔ گل مکا لیندے آں، چپ کر۔ چلیے، ویلا ہون ڈیا۔ او سفیان، او سبحان، او تسیں جاؤ، ایہہ اپنی پھپھو نوں بلا کے لیاؤ۔ اٹھو تاں، چلو باہر۔ صائمہ نوں رشتہ وکھا لا۔ دوویں جاؤ باہر۔ تے پھپھو نوں دوا دو بلا کے لیاؤ۔ صائمہ نوں تیرے پتر دا رشتہ نہ پسند آوے تے میں چپ کر کے چلا جاواں گا۔ آجا سبحان، پھپھو صائمہ جان سی ابو، پھپھو صائمہ کی شادی ہو رہی ہے۔ وہ دیکھو گھوڑا، اس پہ جھولا ہے نا، یہ کس کا گھوڑا؟ آپ کا؟ ہاں، دادا نے رکھا ہوا ہے۔ ہاں، تو آپ کو اس پہ جھولا دلاؤں؟ یہ تو ڈر لگ رہا ہے، مارے نا کہیں۔ آپ کے ابو سے کہیں گے آپ کو جھولا دلائے، ٹھیک ہے نا؟ ہاں، واؤ، کتنا پیارا لگ رہا ہے نا، ابھی چھوٹا ہے۔ ہاں، بڑا ہو جائے گا نا پھر۔ پھپھو، دادا ابو آپ کی شادی کر رہے ہیں۔ ہے، کس نے بتایا آپ کو؟ مہمان آئے تھے، وہ باتیں کر رہے تھے ان سے۔ اچھا، میں پوچھ لیتی ہوں ان سے جا کے، میری اجازت کے بغیر وہ شادی طے کر رہے ہیں۔ میرے سے پوچھا کہ میں کیا چاہتی ہوں، کیا نہیں۔ میں خود ہی بات کر لیتی ہوں دادا ابو سے بھی اور ابو سے بھی۔ یہ کوئی انسان نہیں آتے۔ چلو آجاؤ چلیں۔ دیکھا ہے پہلی بار ساجن کی آنکھوں میں پیار، ٹن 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 ٹن۔ دیکھا ہے پہلی بار ساجن کی آنکھوں میں پیار۔ اوئے شبو ماچھی، او توں گانے تاں بڑے گانا ایں، او تیرے منہ چوں تھبا تھبا بو آندی۔ اوئے اج صائمہ نے وی ملن آنا اے۔ اوئے توں کوئی مسواک نہ بنا کے منہ چ مار لواں، ہیں؟ او بکین تے چنگی اے۔ او نہیں، او لعنتیا، ایہہ بکین نہیں اے۔ او ایہہ تاں مینوں لگدا اے او کوئی نڑ جیہا اے، بانس جیہا اے۔ چلو، ایہناں دا ہی بنا لے، مسواک ہی مارنا اے۔ او منہ چوں بو ہی مکاونی۔ اچھا ابو، ایتھے کی کردا پیا ایں؟ ہاں۔ کی کرن ڈیا ایتھے؟ او توں صائمہ کدھر آ گئی؟ میں کتھے، میں تینوں اودوں دی لبھن ڈئی، میں لبھ لبھ پاگل ہو گئی، پاگلاں طرح لبھ لبھ کے، توں لبھیا ہی نہیں مینوں۔ توں ایتھے کی کرن ڈیا؟ او میں ایتھے کی کرن ڈیا؟ میں آہ مسواک مار رہیا، منہ چوں بو ختم کر رہیا۔ خیر اے، کیوں لبھن ڈئی؟ خیر نہیں اے نا، میں تینوں گل دسنی سی۔ ہاں، ہاں، دس۔ ابے نے تے دادے نے میرا رشتہ پکا کر دتا۔ ہاں۔ پچھیاں بغیر، نہ کوئی گل نہ بات، مینوں ہن بچے نے آ کے دسیا، میرے او داڑ اوئے، مر گیو میں، رشتہ پکا کر دتا نے؟ ہاں۔ او کیہدے نال؟ پتہ نہیں کیہدے نال کیتا، مینوں کی پتہ، میں تے ایڈی پریشان آں، میرے تے دماغ تے درد ایڈی ہوندی پئی اے۔ او میں تاں نا شالا او مر جاوے، اوہنوں کیڑے پون۔ اوئے اوہنوں شالا میں ہن کی کی بد دعا دیواں۔ اوئے میری گل سن، اوہ غرق ہووے، ٹرک تھلے آوے، اوہ کیہڑا جیہڑا تینوں میرے توں کھوہ کے لے جائے گا؟ مینوں کی پتا، مینوں آپ نہیں پتا، میں بڑی پریشان آں۔ ایہدا کوئی حل کڈھ۔ اوہ ایہدا حل میں کی کڈھاں؟ او چودھریانی صاحبہ، مینوں کیوں مرواؤں ایں؟ میں غریب آدمی آں، تہاڈے ٹکڑیاں تے پلن والا۔ او چودھریاں نے تے میری بوٹی بوٹی کر دینی۔ توں ساڈے ٹکڑیاں تے پلن والا تے تینوں جو میں کہہ رہی آں کر، نہیں کر سکدا نا تے میں کسے کھوہ چ یا خودکشی کر لینی، کوئی زہر لے لینی، مر جانی۔ اوئے اللہ دا واسطہ ای۔ نہیں، میں فیر ایہی کم کر سکدی، ہور کجھ نہیں، میرے کول کجھ نہیں ہوندا۔ اوئے میری گل سن، میرے پیو دی توبہ، اوئے خودکشی نہ کریں، او نہ مریں، او تینوں ویکھ کے میں جینا، او توں مر گئی تاں میں تاں مر جاواں گا۔ نہیں، تیرے کول کجھ ہوندا نہیں، فیر میں چلی آں، ٹھیک اے، میرے کول جو ہوئے گا میں کر لاں گی۔ او سیما، گل سن میری۔ او ابو ماچھی، اوئے بھاویں چودھری دے پیر دھو کے پی، تے بھاویں چودھری دیاں منتاں کر، تے بھاویں اوہدے ڈنڈے کھا، اوئے اپنی زندگی بچا، اوئے اپنی جان نوں بچا۔ اوئے شبو، اوئے بھاویں چودھری دے ڈنڈے کھا، تے بھاویں، اوئے۔ کی ہویا؟ بڑا پریشان لگدا اے۔ او چھوٹو یار، او اک توں ہی ایں، او پوری حویلی جیہڑا میرا دکھ درد سمجھنا ایں۔ او سیما نہیں، تینوں تاں پتہ اے، او جیہدے نال چوری چوری میں اکھ مٹکا کرنا چودھری توں ڈر تے۔ میں آپ بڑا پریشان آں، توں کر لے ویاہ، تہاڈی جوڑی بڑی سوہنی رلدی اے۔ او جوڑی تاں سوہنی رلدی اے، او چودھری مینوں رشتہ دین گے؟ او میں تاں انہاں دا نوکر ہاں۔ او کچھ کر لے، من جاسی چودھری۔ اوئے میں کی کراں؟ او چل میرا ساتھ دے، کوئی منت ترلا کرنے آں، کوئی چودھری تے جادو کرانا، چل آ جا، کوئی تعویذ لے کے آنے آں۔ حل کڈھ لینے آں۔ اوئے آ جا، اوئے آ جا چھوٹو، آ جا۔ بھائی کنی محنت کردے نیں، ماشاءاللہ کنی پیاری گاواں نیں، اللہ تیرا شکر اے۔ ماشاءاللہ کنی پیاریاں نیں، بہت محنت کردا میرا بھائی۔ ایہہ بھین تیرے لئی اے بس کہ ایہہ ویچ what کے سارا کجھ تے تیرے لئی اسیں رکھیا بس تے کوئی زیور زوور بناواں گے تے اپنا آرام نال۔ تے بھائی، اج میں شاپنگ تے جانا سی، مینوں لے جاؤ گے؟ آہو، لے جاواں گے، اج چلے جاواں گے شاپنگ تے۔ چلو صحیح۔ تے جانور تہاڈے لئی اے سارا کجھ۔ ہاں جی، ماشاءاللہ بہت پیارے۔ اج کی گلاں ہو رہیاں دوویں بھین بھراواں دیاں، سانوں تاں بھل ہی جایا جے۔ اوئے ایتھے ہی اپنا۔ کی بھین بھراواں دیاں گلاں ہوندیاں، ساڈے نال وی کوئی گل شیئر کر لیا کر۔ اوئے اپنا ہی اے سارا کجھ، ایہہ بھین دا ہی اے سارا کجھ۔ ہاں، بھین توں وار کے سٹ دیاں گے۔ ساڈی بھین آ، راج کرے گی۔ آہ، ایہہ جی گل۔ ایہہ سب کجھ بھین دا ہی آ۔ ایہناں دا ہی اے سارا کجھ۔ ہاں۔ بھکھ بڑی لگی اے، توں روٹی دا انتظام کر۔ اچھا بھائی، میں کرنی آں جا کے۔ ڈھڈ چ بڑی بھکھ لگی اے۔ اچھا بھائی، میں بنانی آں جا کے۔ او لالا، او غیراں والی گل کیتی او، مینوں نہیں بھکھ لگی، میں وی سویر دا کم کرن ڈیا۔ او سارا کجھ ایہناں لئی ہیگا اے اپنا، ایتھے کی آ، اڈان، ایہناں لئی تے سارا کجھ کردے آں۔ بھائی نے پا دتے کہ پتہ نہیں گاواں نوں کہ نہیں پائے ہلے تک۔ شکر الحمدللہ، شکر اے مالک۔ اللہ دا بڑا شکر اے۔ پیٹ بھر کے کھانا دتا۔ بھائی، کھا لی جے روٹی؟ ہاں جی۔ کھا لئی روٹی۔ شکر اے مالک دا، بڑا کجھ دتا رب نے، رج کے روٹی کھادی اے۔ ہاں، تیرے ہوندیاں اسیں بھکھے رہ سکنے آں؟ توں ہی روٹی سانوں پیٹ بھر کے سانوں روٹی دتی اے۔ اسیں رج کے بیٹھے آں، ہن سانوں صرف اک چاہ دا کپ لیا کے دے دے بس۔ اچھا بھائی، اسیں خوش آں تے۔ اچھا۔ مہربانی۔ چل آ جا، آ جا، ایہہ پریشان نہ ہو۔ میں کتھے لے کے آیا؟ او میں تینوں اپنے یاراں دے ڈیرے تے لے کے آیا۔ ایتھے اک ساڈی اپنی چھوٹی رشتے دار اے، بچی رہندی اپنی ہوئی، ٹھیک اے؟ پریشان نہ ہو، سمجھ میں اپنے تینوں گھر لے کے آ گیا، ٹینشن والی گل نہیں اے۔ گل تے نہیں نا؟ نہیں، نہیں۔ چلو ٹھیک اے۔ اوئے اپنا ڈیرا اے، اوئے اپنے گھر آ گیا، او میرا بڑا یار اے، اوہدے گھر آ گیا، آ جا۔ ویکھ لئیں، چلو۔ اوئے جیہڑی ایتھے بچی نا، او بھانجی میری، آ جا، آ جا، پریشان نہ ہو توں، آ جا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ او کی حال اے دوستا؟ ایہہ چودھریاں دی دھی لگدی مینوں۔ آہو، او میرے یارا، او توں صحیح پہچان کیتی اے۔ او جنہاں چودھریاں کول میں نوکری کردا سی نا، ہاں۔ او ایہہ انہاں دی کڑی سیما اے۔ ہاں۔ او ایہدے نال میں پیار کردا سی تے ایہدی شادی اگے کر رہے سن تے میں ایہنوں نسا کے لے کے آ گیا۔ او بیوقوفا، ایہہ کی کم کیتا ای؟ او یار، میں کی کردا؟ او میں اس توں بغیر زندہ نہیں رہ سکدا، میں مجبور ہاں، اپنے محبت بغیر میں نہیں رہ سکدا۔ او چودھری عزت دار بندے، توں ایہہ کم کی کیتا؟ توں وی دھیاں بھیناں والا بندہ ایں۔ او یار، تسی میرے نال ہو نا، مینوں کیہڑی چیز دی ٹینشن اے؟ اسی نہیں تیرے نال، توں دفع جا ایتھوں ایہنوں لے کے۔ بھائی، تینوں ذرا شرم نہیں آئی؟ کسے دی عزت نوں لے آیا، کل نوں تیری عزت نہ کوئی انج کرے فیر؟ او چھوٹی، تینوں تاں پتہ ہے کہ میں صائمہ توں بغیر زندہ نہیں رہ سکدا۔ فیر وی بھائی، توں سانوں دسدا، اسی جا کے رشتہ منگدے۔ توں چوڑیاں نال نمک حرامی کیتی آ۔ او میں کیتی تے ہے میرے دوستو، او بھین میری ہے، میں نمک حرامی کیتی، میں مننا، پر مینوں معاف کر دیو، میرا ساتھ دیو، میں اینوں چھڈ نہیں سکدا۔ تیرا ساتھ دینا، دفع جا ایتھوں۔ جا بھائی، جتھوں اوہنوں لیایا، اوتھے واپس چھڈ کے آ۔ اوئے، ایہہ تاں گل کوئی نہیں نا، میں ہتھ جوڑنا تہاڈے ساریاں اگے۔ او میں نہیں، دفع جا۔ میں اس بغیر زندہ نہیں رہ سکدا۔ دفع جا، اینوں لے کے دفع جا ایتھوں۔ اوئے ظلم میرے تے نہ کرو۔ او مینوں رکھ لو، مینوں کتے جگہ دے دیو۔ ساڈے ڈیرے تے نہ آئیں۔ او میں تہاڈے ڈنگراں نوں پٹھے پاواں گا، تہاڈی خدمت کراں گا۔ پٹھے پا لاں گے، دفع جا ایتھوں اینوں لے۔ شبو، ایہہ کی کم کیتا ای؟ ایہہ کم نہیں کرنا توں یار۔ او میں کی کراں؟ او یار، توں تے میری گل سننا، چوہدری نادر۔ او جے توں اج کسے دی عزت لیاندی، کل نوں تیری وی کوئی لے کے جائے گا۔ دفع جا ساڈے ڈیرے توں۔ او چل میرے صائمہ، میں کسے ہور جگہ تے تینوں لے کے جانا، مکان کرائے تے لے لواں گا، تینوں میں واپس نہیں ہن بھیجاں گا۔ چلو، آ جاؤ۔ چلے جا توں۔ چلو آؤ۔ توبہ توبہ، کی زمانہ آ گیا، بھائی نوں ذرا شرم نہیں آئی۔ نہیں، شبو نے کم نہیں صحیح کیتا ایہنے، اینوں ایتھے وڑن ہی نہیں دیو، ایتھوں اینوں کڈھ دیو۔ لالا میرا یار نہ نا ہوندا تے ایتھے گولی اوہنوں مار دینی سی میں شبو نوں۔ نہیں نہیں، اوہنے کم بہت بہت غلط کم کیتا۔ اوہنوں ایتھے نہ رہن دیو۔ دھیاں بھیناں سب دیاں سانجھیاں ہوندیاں، عزت ساری سانجھی ہوندی آ۔ اوہنے غلط کم کیتا۔